اللهم صل على محمد وعلى آله وصحبه وسلم اذان چار پاسے نہیں ہو سکتی 32,000 پرچے ہوئے مولوی تے اس بنیاد تے کہنے چار پاسے سپیکر لا کے اذان دیتی ہے وہ ظالمو جمعے دے خطبے تساں بند کیتے اذاناں نال کیڑے ماحول خراب ہوئے جس آقا دا سا کلمہ پڑھیا اس سونے نبی نے تے دسے آئے جتھے تک اذان دی آواز جاندی ہے شیطان نس جاندا ہے برکتاں آ جاندیاں جس آقا دا سا کلمہ پڑھیا انہیں دسیا جدوں مصیبت آوے اذاناں دیو جس آقا دا سا کلمہ پڑھے آئے انہیں تے آکھا میرے اکھاں دی ٹھنڈک نماز ہے تے جیڑی قوم ساڑی چل پئی ہے اس قوم نو کون دسے کہ پی ایس ایل دے میچاں واسطے تیرے قذافی سٹیڈیم دے سجے کھبے 16 مسیتاں نو تالے لگے 4 دن نہ اذان ہوئی نہ نمازاں ہوئیاں مولویاں دے گریبان نپ کے پولیسیے کہندے رہے اگر تو مسجد کھولی تے دہشت گردی دا پرچہ دے کے اندر کر دیاں گے میری گل تے غصہ کرن دی بجائے ایک لمحے واسطے اپنے اندر دے مسلمان تو پوچھے مسلمان پاکستان میچاں واسطے بنیا سی کہ محمد عربی دے دین واسطے بنیا سی اوے میں گناہگار بندہ مینوں چھوڑ ایک پاسے تیرے پیو دادے مسلمان سن تو بھی مسلمان ہے تیرے رگاں وچ بھی خون مسلماناں دا ہے اپنے آپ تو پوچھ کے پاکستان دے واسطے لکھاں دھیاں تے لکھاں پتر تے لکھاں بابے قربان ہوئے کس واسطے قربان ہوئے اساں تے یہی سنیا ہے کہ پاکستان کا مطلب کیا دستور ریاست کیا ہوگا اساں تے ہی سنیا ہے کہ محمد عربی دے نام دی خاطر تواڈے وڈے بھی قربان ہوئے تے ساڈے وڈے بھی قربان ہوئے اساں تے ہی سنیا ہے تیرے راوی دا رنگ لال اس واسطے ہویا بچیاں دیاں لاشاں جواناں دی بوڑھیاں دیاں لاشاں اس واسطے آئیاں کہ وہ کہندے سن بٹ کے رہے گا ہندوستان بٹ کے رہے گا پاکستان اور پاکستان کا مطلب کیا جنہاں نو آندہ ہے ہوتے پڑھو پاکستان کا مطلب کیا دستور ریاست کیا ہوگا میں نو دسو تے صحیح اس بیٹی نو کی جواب دے ہوگے قیامت دے دیاڑے آج بھی ہوں دی روح پچھ رہی ہے جڑی ہجرت کر کے پاکستان والا آ رہی سی رستے وچ ہندوؤں سکھاؤں دی عزت بھی لٹی ان دیاں باواں تے کٹ بھی لائے انہوں چھریاں ماریاں تلواراں ماریاں زخمی کر کے بارڈر دے نال سٹ دیتا اتھوں گزردا ایک مہاجر بابا کہندا میں دیکھیا آخری سال یہ لے رہی ایک بیٹی آکھیا چل بیٹی تینوں پاکستان لے چلنا شاید تو بچ جاویں تیرا علاج کراواں گے تے اس آخری باری جڑی گل کیتی انہیں کیا بابا نہیں تو جا میں میرے بچن دی امید نہیں میں پاکستان جاون دے قابل نہیں کیونکہ میں سنیا اس پاکستان وچ حضور دا نظام نافذ ہو گیا ہے میں سنیا جدو اذان ہوندی ہے پاکستان دے بازار بند ہو جاندے نے میں سنیا ہے مسجداں وچ رش لگ جاندا ہے میں سنیا ہے جس ویلے مسلمان بیٹیاں بازار وچ کوئی چیز خریدن واسطے ضرورت نال نکلدیاں نے پردے وچ جاندیاں نے تے نوجوان نظراں جھکا لیندے نے ساڈیاں بہناں گزردیاں پئیاں تے میں شرمندہ ہاں میں اس دھرتی تے پیر رکھن دے قابل نہیں جتنے سونے محمد دا دین نافذ ہو گیا ہے مینوں ہندو پلید کر گئے سکھ پلید کر گئے تو انج کر میری چادر لے جا تے پاکستان کسے درخت لٹکا کے اتوں دے جواناں نو کہنا کہ میرے ویرو پاکستان دی قدر کرنا لکھاں بیٹیاں آنا چاندیاں سن اس وطن وچ رستے وچ ہی اجڑ گئیاں لکھاں ماواں رستے وچ ہی رل گئیاں لکھاں بچے رستے وچ ہی ٹکڑے ہو گئے تساں دی قدر کرنا اے اللہ دی بڑی وڈی نعمت ہے یار اپنے آپ تو پوچھا تے سیارہ اج جو بیٹیاں پوچھدیاں تے ہون گیاں انہاں دیاں روحاں سوال تے کردیاں ہون گیا جے پاکستان دیاں دھیاں دیاں کرکٹ ٹیماں تساں بنانیاں سن پھر ساڈیاں اسطا لٹاون دی لوڑ کی سی جے پاکستان دیاں بیٹیاں نو رنڈیاں تے طوائفاں تے ایکٹر بنا کے تساں ہندوستان دے سٹیجاں تے بھیجنا سی تے اپنے شادیاں تے مسلمان بیٹیاں نچانیاں سن پھر ساڈے بچے مراون دی لوڑ کی سی دسو تے صحیح لوگو ایک پیو دے کے 6 بیٹیاں دیاں اسطا لٹیاں گئیاں پیو دے بازو
بھی کٹے گئے لتاں بھی کٹیاں گئیاں تڑپ دے تے شہید ہوندے آخری سال ہے اس پیو دے سامنے بیٹیاں دی عزت لٹ کے دو دکھ دیتے گئے تے پھر بھی جناب لوگ حضور دے دین واسطے پاکستان بنا کے دے گئے تساں اس پاکستان نو چوراں ڈاکواں بدماشاں دے حوالے کر دیتا جدوں مولوی گل کرے تواڈے ہاتھ ہٹ پیندے نے مولوی سیاست میں آ گیا مولوی سیاست میں آ گیا کدی اپنے آپ تو پوچھیا بھی ہے اے پاکستان تیرے تو ہی سوال کر رہا ہے میں تے تینوں پہچان دیتی تینوں ڈاکٹر بنایا مولوی بنایا پیر بنایا صوفی بنایا بزنس مین بنایا تو پاکستان نو کی دیتا اس طرح دے چور تے ڈاکو حکمران دیتے پھر کہنا ہے میں پاکستانی ہاں پھر کہنا ہے جناب ہمارے حالات ٹھیک نہیں ہو رہے پھر کہنے ہو ساڑھے پاسپورٹ دی عزت نہیں ہوندی اپنے آپ تو پوچھ کس واسطے تو بنایا سی وطن تے کر کی رہا ہے ایسے ہی درد دا ترجمہ شاید کسے پنجابی نے اپنی بولی وچ بھی کرن دی کوشش کیتی ہے کہ دل تے ہاتھ رکھ سچ سچ دس ہے مسلمان دا مطلب کیا یہ عشق نبی نہیں سینے وچ ہو وت راز ایمان دا مطلب کیا وت ہندوستان ہی ٹھیک ہاسے اتنے نقصان دا مطلب کیا جتے پاک نبی دی عزت نہیں ہو اس پاکستان دا مطلب کیا میں نو دس دے صحیح ہو مسلمان جس وطن دے اندر حضور دی عزت دے خلاف گلاں آئیاں تے اس ویلے تے جناب نیٹ بند نہیں ہویا جدو حضور دے کاکے بنے ادو تے نیٹ بند نہیں ہویا لیکن جدو نواز شریف دی حکومت نو خطرہ پہ جائے ہر شے بند ہو جائے میں نو دس دے صحیح جے بھی تینو ہوش نہیں آیا تے کدوں آنا آیا تے جے بھی تانوں عقل نہیں آئی تے کدوں آنی ہے اسی تانوں یہی دسن آیا کہ ہن اللہ دا واسطہ جے جاگ پو پھر کسے روڑی تے تیری بیٹی یا میری بیٹی دی لاش نہ پئی ہوئے پھر کسے نالی دے تیرے پتر یا میرے پتر دی لاش نہ ہوئے اوندا اکو طریقہ ہے اس وطن وچ سونے نبی دا نظام لے آؤ اور وہ کس طرح دا نظام ہے حضور فرماندے نے مومن کی مثال سر اور جسم کی مثال ہے ایک حصے کو تکلیف ہو تو پورا بدن بے قرار ہو جاتا ہے تو پھر کشمیریاں دا درد محسوس ہویا تھے ہولی ہولی بول رہے ہو انج درد محسوس ہوندہ ہے کہ کشمیریاں دی دھی دی عزت لٹی جے تے جڑے عزت لٹن والے ہندو نے انہاں دیاں فلماں شدرے چل رہی ہوں انہاں دے گانے تہاڈی شادیاں تے چلن تے ساڈیاں دھیاں نچ رہی ہوں اینو کشمیریاں دا درد کہندے نے ساری چیزاں دے وچ تانوں شریعت بھلی ہوندی ہے شریعت دو ٹائم یاد آندی ہے ایک حضرت جدو غریب دی دھی دی اون دے واسطے حق مہر لکھنا ہوئے ادو انہاں نوں شریعت یاد آندی حق مہر کتنا لکھی ہے جی شری لکھ دیو تے شری انہاں دے من نزدیک ہوندا 5000 یاد رکھ لو اسلام دے اندر حق مہر دی کوئی حد متعین تھوڑے تو تھوڑا بھی ہو سکتا ہے تے زیادہ تو زیادہ بھی بلکہ غریب دی دی جدو شادی ہوئے تو میں کہنا کہ کم از کم حق مہر 20 لاکھ لکھنا چاہیے تاکہ طلاق بکن تو پہلے ایک باری انہوں پتہ ہوئے کہ اگر میں اے نہیں کہ میری مرضی چلنی ہے جدو میں چاہواں جناب کسی دی بیٹی نہ گھر اجاڑ دیں انہوں پتہ ہونا چاہیے کہ اگر میں بولیا تو میں نے 20 لاکھ دینا پڑنا کی خیال ہے جی اگر حضور دا دین آیا تو پھر انہاں مسائل دا حل ہونا ہے تو سارا سسٹم ہی کفر دے حوالے کر دیتا سارا نظام ہی کفر دے حوالے کر دیتا تو انہوں ڈاکٹر دی گلتے اعتبار ہے حضور دی گلتے اعتبار نہیں سرکار عیادت دا طریقہ کی ہے کہ رحمت اللہ العالمین مریض کل جاندے سن تے حضور مریض دے متھے تے ہاتھ رکھ دے سن تے فرمانے سن لا باس طہورن انشاءاللہ فکر نہ کرو انشاءاللہ یہ بیماری تمہیں گناہوں سے پاک کر دے گی اونچی بول لو تے ساڈا سسٹم علاج دا کی ہے کہ مریض تو تھوڑی دی تکلیف ہوئے اس کے برتن الگ کر دیں اس کا بستر الگ کر دیں اس کا کھانا الگ کر دیں
پرانے زمانے کتے بلے دا کھانا الگ ہوندہ سی، دور حاضر مسلمان سکا پتر اپنے پیو دے برتن الگ کر کے بیٹھے، شرم نہیں آتی؟ تو ڈاکٹر دی گل تے اعتبار ہے، رسول اللہ دی گل تے اعتبار نہیں؟ میرے نبی رحمت اللہ العالمین نے 71 غلاماں دا جھوٹا پی کے تے آپ نے 71 غلاماں نے دودھ پیتا تے اس پیالے وچوں جڑا دودھ بچیا حضور نے وہ پیتا تے وہ نوش فرما کے حضور نے فرما سور المومن شفاء، مومن کا جھوٹا بھی شفا ہوتا ہے۔ اونچی بولو، یہ گلاں قوم نو دسن دی ضرورت ہے۔ یہ جی جراثیم لگ جاتے ہیں، اگر اتنے جراثیم لگ دے نے تے پھر جڑے مکینک نے بیچارے کم کر دینے، جے ہاتھ کالے ہوندے نے صرف بسم اللہ پڑھ کے سادہ پانی سٹ دینے تے روٹی کھاندے نے، اوتے کدوں دے مر چکے ہو۔ اوندا ایمان میرے خیال دے مطابق ہر 5 منٹ بعد ہاتھ دھونے والے نالوں زیادہ پکا ہے کہ انہوں پتہ ہے جدو بسم اللہ پڑھ کے ہاتھ دھونا رب سارے بیماری جالے جراثیم مکا چھوڑ دے۔ اپنے ایمان نو مضبوط کرو، حضور دا دین لے آؤ۔ کہ ملک کیسے چلے گا؟ مولویوں کے ہاتھ میں ملک آ گیا تو پھر ملک کو کیسے چلائیں گے؟ میں کہ جی اتو پرچی دیکھ کے اگر انٹرویو دینے والے نواز شریف صاحب ملک چلا سکتے ہیں تو 4 صفحے دی بخاری دی حدیث زبانی پڑھنے والے خادم رضوی صاحب بھی چلا سکتے ہیں۔ جی زرداری صاحب چلا سکتے ہیں تو پھر جناب اعلیٰ خادم رضوی صاحب بھی چلا سکتے ہیں۔ میں نے ایک بندہ کہتا حضرت صاحب پھر خزانے کا کیا بنے گا، کیسے نظام چلے گا؟ میں کہ تینوں اتنی ٹینشن کا دی، جی میں دا مرضی چلے ہی ساگ دار نالو سترا چلے گا۔ خدا دا خوف کرو، حضور دا دین تخت لے آؤ۔ حضور دا دین انج نہیں ہوتا کہ ارباں خرباں دے اثاثے جمع کر کے رکھو۔ میرے آقا دا دین ایسا ہے کہ سونے دا انج ڈھیر لایا تے حضور کہندے نے ونڈنا شروع ہوئے تے اتنا سونا بچ گیا۔ حضور نے فرمایا بلال مینوں راحت دے۔ کی مطلب؟ کسی نو لے آئے سونا لے جائے تو میں پھر گھر جاواں گا، جدوں تک یہ تقسیم نہیں ہونا میں گھر نہیں جانا۔ ساری رات حضور نے مسجد نبی گزاری، علماء بیٹھے نے پوچھو ہی نہ کھولو، ساری رات مسجد نبی گزاری، اگلا دن مسجد گزاریا۔ اگلے دن عصر نو ضرورت مند آئے، انہاں سوال کیتا، حضور نے انہاں نو جناب سونا دیتا تے اتنا سونا ہوئے تے ہوئے نبیاں دا سردار تے انج ہاتھ جھاڑ کے خالی ہاتھ اپنے گھر ٹر جائے تے سارا سونا غلاماں نو دے جائے۔ اسی اس نظام دی گل کرنے ہاں کہ حکمران اپنی سوچن تے پہلے اپنی عوام دا سوچے۔ اے ادوں ہی ہوئے گا جدو تخت محمد عربی دا دین ہوئے گا۔